مادری زبان تے ساڈی پہچان۔ زباناں دے عالمی دن دے موقع تے گوجرانوالہ دی مختلف تنظیماں نے شیراں والے باغ توں لے کے گوندانوالہ پھاٹک تک اک ریلی کڈھی۔ ایس موقع تے شرکا نے گل بات کردیاں ہویاں آکھیا وے کہ پرائمری کہ پنجویں جماعت توں پنجابی لازمی پڑھائی جانی چاہیدی اے۔ ایہہ عوامی طاقت تے قانون سازی کرن والے اداریاں توں ساڈی گل بات اے کہ پنجابیاں دے بنیادی تے انسانی تے قانونی حق وے کہ پنجابی زبان نوں تعلیم دا اک حصہ بنانا چاہیدا وے۔ اعلیٰ عدالتاں دے حکم نوں مندیاں ہویاں پنجاب دے وچ پنجویں توں لے کے تے 14ویں تک پنجابی نصاب نوں رائج کیتا جائے۔ ساڈیاں آن والیاں نسلاں نوں پنجاب دی تہذیب، ثقافت تے علمی ادب تے سماجی پس منظر دے نال اوہناں نوں پتہ ہونا چاہیدا اے کہ پنجابی کی چیز اے، تاکہ ساڈے آن والے مستقبل دے وچ ساڈی پنجابی ختم نہ ہو جائے۔